وہ تو اجے ساہ ویچی ہوں تو گوٹھے ٹکوا لیں چوکی ہجے بچے ہی ساہ ہوں یہ نہیں آتے کلمہ پڑھ آ ذرا لائی گوٹھا کلمہ پڑھ کے دسو انج ہے کہ نہیں ہے گا صحیح گل ہے نبت چلتی چوٹھا لوا بھی پورے سکین آ جان پوریا لکیر آ جان اللہ جن بیٹھے جے میرے بچوں آج دی گل جے پلے بن لی اینا منڈیاں کول گوٹھے لواندے جے اے گل بڑی وڈی سن والی جیڑا ویرا گسل دیندا اے اونوں درد ہور نے تے جدوں ماں دے پیٹ نوں تھی دباوے تے پیرا کلے جانی پھٹ جاندا تیاں رون لپن گیاں اس پیڑ چ میں نو مہینے رہی اے ماں گسل ملوانی دے تے درد ہور نے تے جے حافظ قرآن بیٹی دے تے درد ہور نے دین پڑھیے موڈے تے تے صابر مہلاواں درد ہور نے تے جے باپ دے موڈے نوں صابر پتر لاوے اس موڈے تے بہ کے چیز لے آندی ہوئے تے کلیجے پھڑ جاندے نے باپ نوں درد نال گسل پتر دیندا ہے تے ماں نوں گرد نال گسل تھی دیندی ہے ویرا جڑا بچہ تو مدرسے کلیا تو آخیا نکما ہے کاری صاحب نے ایسا چنڈیا ہے اج قبولے چ لاش پئی ہے تے بڑے بڑے جنازے چ لوگ شامل تے اے بچہ حافظ قرآن اگے کھلو گیا ہے اگے ماں تے باپ دی میت ویرا پڑھے لکھے نے تے کی کہندے نے اللہ سانو نہیں آوندا اللہ کہندا کدھر ہے جے فرسٹ انفارمیشن رپورٹ ایف آئی آر اے ابتدائی رپورٹ ہوندی ہے تے بندہ کیس کردا تے ہیرنگ کردا جج دے سامنے جناب میرے موکل دیتے میرے کلائنٹ دیتے میرے بندے تے 524 نہیں لگدی 324 نہیں لگدی 22 نہیں لگدی 26 نہیں لگدی 302 نہیں لگدی میرے تے 54 نہیں لگدی 95 نہیں لگدی 98 نہیں لگدی وکیل ہیرنگ کردا ہے جج نو مطمئن کردا ہے جنازہ بھی ایک ناپاک دے اگے درخواست ہے پتر چار کھڑے نے ایم اے پڑھے تے کوئی نہیں بولدا اوتے انگلش چ نہیں چلنی پریزیڈنٹ نے ٹینس کے آخر میں تاتی آئے یہ شیٹ میں ترجمہ کرتے اوتھے انگلش دے ٹینس نہیں چلنے اوتھے تے درخواست عربی چ چلنی ہے ہن عربی چ ویرا نا پٹواری بولدا پیا ہے عربی چ نا قانو گو بولدا پیا ہے عربی چ نا باپ دا افسر ایکشن بولدا پیا ہے نا عمر سیر بولدا پیا ہے تے نا وڈا وڈا پولیس افسر بولدا پیا ہے ہن جیڑا پتر نکما سمجھ کے کاری ابو سفیان صاحب کول موسی بن مہر چ داخل کرا دیتا تھانہ احمدیار روڈ دے اوتے مرکز چ تے اوتھے کی بنیا ہے ہن بچہ اگے باپ دی میت تے ماں دی تے دعا دی منگ رہیا ہے اچھی اچھی رو کے میں رواں درد ہور نے پر جمن والی دے درد وی ہور ہوندے نے ماپیو دے درد دی کچھ ہور ہوندے نے اوے اگے باپ دی میت تے کلیجے پھٹ نہیں جاندے اگے پا او کل میں فیس بک تے اک کٹی ویکھی ماں مری بوری مجھ دی کٹی ویکھی تے کٹی روے پئی اکھاں چواں سو میں فیس بک تے ویڈیو دیکھ کے رو پیا ماں تو آخر ماں ہوتی ہے میں کٹی نو ویکھ کے رو پیا اودیاں اکھاں چواں آنسو ڈگن او مری ماں لاگو کٹی نو کھچن تے او پیچھے نو مڑے ماں تو آخر ماں ہی ہوتی ہے نا ماں تے آخر ماں ہوندی ہے اے کنے بیٹھے جے میری آنکھاں چوں آنسو آ گئے او نقشہ میرے سامنے آ گیا ہے کٹی دی آنکھاں چوں آنسو پتہ نہیں میرے ویرا کڈے درد نال کسے نے ویڈیو شیئر کیتے اے لفظ بڑے درد والے نے سنیا جے تے آن نال میرے مسلمان بھائیو کنے بیٹھے جے میں ویکھ رہا سر نہیں ہر رہے اور